حدیث تے لمبی ہے لیکن او دا ایک ٹوٹا چھوٹی دی بات امام کائنات علیہ السلام کو جبریل آئے آکے پیغام کئی ایک دیتے نے جنہ جو ایک پیغام میں بھی ہے فرمایا وَأَحْبِبْ مَنْ شِئْتَ فَإِنَّكَ مَفَارِقُهُ سونے ہو امت تک پیغام پہنچا دے ہو جیدے نال مرضی جنہ مرضی پیار پالو جیدے نال مرضی جنیاں مرضی محبتہ پالو ایک ویلا آنا ہے جدائی جدائی ہے ایک ویلا آنا ہے یہ محبتہ ٹوٹ جانی آنے محبتہ دے انداز بدل جانے نے لیکن اگر محبت کم آئے گی محبت دائمی ہے تے آمینہ دے لال والی ہے جیڑی آج جوڑ لو کعبے دے رب دی قسمیں حوض کوثر تک ایدہ تانتا ٹوٹ نہیں سکدا اے محبت واتی جائے گی اے پیار واتا جائے گا عقیدتہ اندر اضافے ہوتے جان گے اور اللہ جلال دی قسم یہ تے او محبت ہے جنہ نے اس محبت دا جام پی لے ہے جنہ نے اس محبت دے نسی اندر اپنے لیل و نہار گزارے نے تن من دن کٹیا گیا ہے کار بار چھوٹ گیا ٹوٹ گیا رشتے سارا کچھ ختم ہو گیا پر دلوں دے وچوں محبت مصطفیٰ ختم ہو سکی نہیں ختم ہو سکی محبت مصطفیٰ اونا دے دلہ تو کوئی کٹ نہیں سکیا آئیے ذرا غور فرمانا میں انتہائی اختصار نل اونا لوگاں دے تعارف کرواما اور میں محبت پیدا کرندہ ایک طریقہ تسا احباب دے گوشت گزار کرنا جاما آئیے رب جلال دا قرآن سماعت فرما لو اور کلیجے ٹھار لو اور محبت بڑی قسمت والے بڑے نصیب والے اور بڑے مقدر والے وہ لوگ نے جنہ دے دل اندر اللہ دے قرآن دی محبت پہ جائے صاحب قرآن دی محبت پہ جائے دعا کریا کر اللہ دلا دیا اینا بنجر زمینہ نو محبت مصطفیٰ دی بارش دے نال آباد و شاداب کر چھڑے اللہ قرآن دے اینا موتیاں نو چنن دی اور اینا دے مطابق عمل کرن دی مالک توفیق عطا فرمائے آئیے ذرا قرآن سن لو اللہ فرمان دے میں اے میرے لاڈ پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے اپنی زبان نبوت آپ اعلان کر دے ہو. اللہ فرما دے نے قل ان کنتم تحبون اللہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ. فرما دینے سونے ہو اپنی زبان نبوت تو آپ اعلان کر دے ہو اپنی زبان اقدس تو اپنے امتیاں نو آپ سمجھا دے ہو. سونے ربا کی کہہ دے فرمایا کل سونے کہہ دے ان کنتم تحبون اللہ اگر اپنے اللہ نال پیار پانا چاہتے ہو اگر اپنے اللہ نال محبت قائم کرنا چاہتے ہو اگر اپنے اللہ نہ اپنا تعلق جوڑنا چاہتے ہو اگر اپنے اللہ نہ اپنے رابطے تے رشتے مضبوط کرنا چاہتے ہو اگر اپنے اللہ نہ اپنی عقیدتاں دا اظہار کرنا چاہتے ہو اگر اپنے اللہ دا پیار چاہتے ہو اگر اپنے اللہ دی محبت چاہتے ہو اگر اپنے اللہ دی رحمتاں چاہتے ہو اگر اپنے اللہ دی طرفوں برکتاں چاہتے ہو اگر زندگی دا سکون چاہتے ہو تے کرنا کی ہے آواز آؤندی ہے فاتبعونی. سونیا انہوں کہہ دے ہو کہ میریاں تابعداریاں کریا کر. سونیا اپنی تابعداری دی دعوت دے دے اپنی تابعداری دا پیغام دے دے اپنی تابعداری دا آرڈر دے دے اپنی تابعداری دا حکم دے دے اپنے تابعداری دے آرڈیننس جاری کر دے. اللہ پھر لبے گا کی فرمایا یحببکم اللہ. یاد رکھیے اللہ نال محبت دا ایک ہی ذریعہ ہے اللہ نال پیار دا ایک ہی طریقہ ہے آقا دی سنت عمل آقا دی تابعداری آقا دی فرمانبرداری. اور آئیے ایک حدیث پاک پڑھ کے پھر اگے آیت پڑھا. اللہ کے نبی علیہ السلام فرماتے ہیں آقا فرماتے ہیں من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ. اور جن نے میرے طریقے نال پیار پایا ہے اور جن نے میری سنت نال پیار پایا ہے جویں میں کرنا وا جنہیں انج کر کے دکھایا ہے جویں میری نماز ہے جویں انہیں نماز پڑھ کے دکھائی ہے. اللہ اللہ جویں روزے دا طریقہ میرا ہے جویں جو انہیں انج روزہ رکھ کے دکھایا ہے جج رہن سہن میرا ہے جج لباس میرا ہے جج گفتگو میری ہے جج شریعت میری ہے جج میرا پیغام ہے. کیوں رب العالمین نے فرمایا اللہ فرماتے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. اللہ نے فرمایا تو آنے واسطے میرا نبی بہترین نمونہ ہے تو آنے واسطے میرا نبی اتنا بہترین آئیڈیل ہے. آقا فرما دینے جنہیں میں نو آئیڈیل منے ہیں جنہیں میں نو نمونہ منے ہیں جنہیں میں نو رہبر و رہنما منے ہیں امیر طریقت منے ہیں رہبر شریعت منے ہیں. فرمایا انہیں فقط احبانی ان
انج کہہ لو پھر انہیں میرے نال پیار کیتا ہے، انج کہہ لو پھر انہیں میرے نال محبتاں کیتیاں نے، انج کہہ لو کہ انہیں میرے نال سچیاں عقیدتاں کیتیاں نے۔ فرمایا وَمَنْ أَحَبَّنِي کَانَ مَعِیَ فِی الْجَنَّةِ، تے جنہیں میرے نال پیار پا لیا، جنہیں میرے نال انج دیاں عقیدتاں پا لیاں، کل قیامت دا دن ہوئے گا جنت دے اندر میں تے او دوویں انج ہوواں گے، اسی اکٹھے جنت دے اندر جاواں گے۔ اللہ اللہ غور کر دے جانا، فیصلہ پادیو اللہ دے نبی نال پیار پا لو، آمینہ دے لال نال محبتہ پا لو، آقا پاک دیاں تابع داریاں کر لو۔ آئیے قرآن دے کور موقع اللہ فرما دے میں قُلْ إِنْ كَانَ آبَاؤُكُمْ وَأَبْنَاؤُكُمْ وَإِخْوَانُكُمْ وَأَزْوَاجُكُمْ وَعَشِيرَتُكُمْ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُمْ مِنَ اللَّهِ وَرَسُولِهِ وَجِهَادٍ فِي سَبِيلِهِ فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ۔ فرمایا کائنات تو بڑھ کے آمینہ دے لال نال پیار کرنا ہے، اپنے بیٹے بیٹیاں تو بڑھ کے، اپنی اولاداں تو بڑھ کے، اپنے ماپیاں تو بڑھ کے، اپنے قوم قبیلے دے رواجاں تو بڑھ کے، اپنے جناب پوری کائنات تو بڑھ کے، کاروبار تو بڑھ کے، کوٹھیاں دے بنگلیاں تو بڑھ کے، مربے دے پیریاں تو بڑھ کے آمینہ دے لال نال پیار کرنا ہے۔ اگر ان پیار نہیں کرو گے، اگر انج محبتہ نہیں کرو گے، پھر رب العالمین دے عذاب آؤں گے، کدے تو آنے دے ناہل حکمران مسلط کرو گا، کدے مہنگائی دا طوفان آئے گا، کدے زلزلہ آئے گا، اور کدے جناب آندھی چلے گی، کدے سراب آؤں گے، اور کدے میں کیجا زماواں گا، کدے کیجے تینو چنجوڑ کے رکھ دیاں گا، تیرے دے عذاب نازل ہوں گے اگر آمینہ دے لال نال پیار نہ پایا۔ اللہ اگر اسی پیار پا لئیے تے کی ملے گا؟ فرمایا یحببکم اللہ، پھر اللہ دیا محبتاں ملن گیا، پھر رب والوں برکتاں ملن گیا، پھر اللہ والوں رحمتاں دے حلے آن گے، پھر رب العالمین والوں شفقتاں محبتاں دے پیغام آن گے۔ اللہ اگلا انعام کی ملے گا؟ فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، میں تواڈے گناہاں تو صرف نظر کر جاواں گا، پھر تواڈیاں غلطیاں بھی معاف کر دیاں گا، تواڈے گناہاں نوں بھی تو کے رکھ دیاں گا، تواڈے گناہاں نوں بھی ختم کر دیاں گا، طبیعتاں دے اندر نورانیت پیدا ہو جائے گی۔ واللہ غفور رحیم۔ اللہ تے بڑیاں محبتاں والا ہے، اللہ تے بڑا ہی بخشنہار ہے۔ اور فیصلہ بادی ہو میرے پاک پیغمبر علیہ السلام دی ایک اور حدیث پاک پہ غور کرنا۔ آمینہ دلال علیہ السلام نے فرمایا، یہ جناب روایت مسلم دے اندر ہے، آقا فرما دینے حضرت انس روایت دے راوی نے، انس رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدی وولدی والناس اجمعین۔ فرمایا تو آدھے بچوں ادو تک محبت کرنا رہا بندہ محبت کا ثبوت پیش نہیں کر سکتا۔
جدو تک اپنے ابو نالو امی نالو اولاد نالو پوری کائنات نالو بڑھ کے میں محمد نال پیار دا اظہار نہیں کرتا آو آقا نال محبت کیجئے آقا دے پیغام تو عام کیجئے آقا دی سنت دے فروغ واسطے تن من دن دی بازی لگائیے آقا پاک نال پیار پائیے آئیے ذرا غور کرنا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نال جنہ نے پیار کیتے نے جنہ نے محبتہ کی دیا نے جنہ نے عقیدتہ دے اظہار کیتے نے اللہ دی قسم کمال نہیں کر دیتی ذرا توجہ کر دے جانا حضرت علی المنتظر رضی اللہ تعالی عنہ انہاں دے کولوں پوچھیا گیا علی جی آمینہ دے لال نال کتنا پیار کر دے ہو آمینہ دے لال نال کتنی محبتہ کر دے ہو سئل علی ابن ابی طالب کیف کان حبکم لرسول اللہ صلی اللہ علیہ وسلم قال کان واللہ احب الینا من اموالنا واولادنا وآبائنا وامہاتنا ومن الماء البارد علی الظمأ حضرت علی آندے نے فرمایا اللہ دی قسم اٹھا کے کہنا وا فرمایا واللہ اللہ دی قسم اٹھا کے کہنا وا اسی سارے صحابہ آمینہ دے لال نال اینا پیار کر دے سا علی جی کنا زیادہ پیار کر دے سا فرمایا من اموالنا اپنے مالا تو زیادہ اپنے مالا تو زیادہ اپنے کاروبار تو زیادہ اپنے مال تو زیادہ یعنی لوڑ پہ جائے آمینہ دے لال دی محبت دے اندر کاروبار تباہ ہوندے تے ہو جائے مال لگ دے تے لگ جائے مال لٹایا جا سکتا ہے آقا دی محبت اندر نقص نہیں ہون دیتا جا سکتا وہ اولادنا اولادہ کٹیاں جاندیاں تے کٹیاں جائیں اولادہ دا کک نہ روے اولادہ لٹ دیاں لٹ جائیں اسی آمینہ دے لال نال محبت اندر فرق نہیں آن دے دے سا وہ آبائنا اپنے ابو تو بھی زیادہ وہ امہاتنا اپنی امی تو بھی زیادہ ماں مردی مر جائے آمینہ دے لال دی محبت اندر فرق نہیں آن دے دے سا وہ من الماء البارد علی الظمأ اللہ اللہ آمینہ دے لال پیار فرمایا سخت گرمی ہوئے دھوپ لگی ہوئے سورج سیندے ہوئے صاحبان کوئی نہ ہوئے پیاس نہ زبان حلق تو باہر آ رہی ہوئے اس ویلے ٹھنڈا پانی لبے اس ویلے ٹھنڈا پانی لبے او پانی دے واسطے بندہ جان لٹان دی کردا ہے فرمایا اس ویلے اس پانی نال جنی محبت ہے او دے نالوں بڑھ کے آمینہ دے لال نال کر دے اور آج دی تیری بولی ہے سمجھا دیا گرمی دا موسم ہوئے سبیل لگی ہوئے توپ چڑی ہوئے پتہ لگے سبیل اللہ دے نا دی نہیں غیر اللہ دے نا دی ہے اللہ دی قسم پیاسا مومن مر جائے گا نبی دی محبت اگے رکھے گا پانی دا گھٹ تک نہیں پیوے گا نبی نال پیار اینا ہے نبی جیسے آبانوں پیار دے عقیدتہ انہیاں نے اجدہ پیار پال ہے اللہ جلال دی قسم اپنا آپ لوٹا دیتا ہے تن من تن وار دیتا ہے اپنی اولادہ رولدیاں ویکھ لیاں نے ایدہ ذرا غور کر دے جانا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اللہ یہ نہ
دا جناب ابتدائی دور تے سیدہ سمیہ دے سردار جناب یاسر رضی اللہ تعالی عنہ انہاں نو کروں لے لیا جاندا ہے، انہاں نو لے آ کے مکے دے چوک اندر بند دتا جاندا ہے، انہاں نو جناب ماریا جاندا ہے، انہاں نو کٹیا جا رہا ہے۔ ادھر سیدہ سمیہ انہاں دی اہلیہ محترمہ انہاں نو پیغام دیتے جاندے نے، سمیہ نو بھی گھروں کڈ کے لے آندا جاندا ہے، او سمیہ تیرے خاوند نو مار دیاں گے، تینوں بیوہ کر دیاں گے، تیرے چھوٹے چھوٹے بچے یتیم ہو جان گے، باپ دے سائے تو محروم ہو جان گے۔ نی سمیہ اپنے سردار نو منع کر رہے، ان نبی نال محبت دے دعوے کر دئی، ان نبی نال عقیدت دے دعوے کر دئی، انہوں بچا لے انہوں سمجھا لے۔ سمیہ دیا نے پلے ہو جاؤں منو اپنے سرداج تک دے جان دے ہو۔ سیدہ سمیہ اپنے سرداج دے کولوں دیا نے آکے آندیا نے سرداج ساڑیاں فکرانی کرنیا، اپنی اولاد دیا فکرانی کرنیا، یہ جان رب نے دیتی ہے، نبی دی محبت تو قربان ہو جائے، یہ دے تو بڑھ کے کی چاہیے ہے، اج مرد مر جانا ہے، نبی دی محبت اندر ذرا بھی فرق نہ آن دے آجے۔ انہاں ویکھیا یاسر نو اجدا پیغام دیتا ہے تے یاسر ایدی کمزوری نو پکڑیا جائے، سیدہ سمیہ تے تشدد کرن لگ پیانے، حضرات تصور تے کرنا فیصلہ باندیاں، اج خاوند بجے ایدی بیوی چوک دے اندر او باز منڈے تشدد کر رہنے، اینو مار رہنے، کدی سوچ تے صحیح نا، چھوٹے چھوٹے بچے بھی کرو چوک کے لے آندے نے، لے آگے چوک اندر سٹ دیتے نے، بچے رڑتے پھرتے نے، بچے روندے پھرتے نے، بچے کدی امی والے بیندے نے، کدی ابو والے بیخ رہنے، کدی تصور سے کرنا نبی دی محبت دے اندر اونا لوکاں نے کنے تو کٹائے نے، تو نبی دی محبت دے اندر حلال کاروبار بھی نہیں ہو کردا، نبی دی محبت دے اندر اپنی بیٹی بیٹے دی شادی سے نجائز رسومات دا انکار بھی نہیں ہو کردا، نبی دی محبت اندر خوشی دے غمی نبی دے تابع نہیں کردا۔ سیدہ سمیہ چوک اندر کدی غور تے کرنا چھوٹے چھوٹے بچے رو رہنے ہیں، اور سیدہ سمیہ دے انہا ظالمہ تشدد کرنا شروع کر دیتا ہے، مار دیا سمیہ دے کپڑے پھاڑ دیتے نے، سمیہ دے کپڑے اتار کے برہنہ کر دیتا ہے۔ حدیث دیا کتابہ دے اندر موجود ہے، میرے پاک پیغمبر علیہ السلام تک گزر ہویا، آقا پاک علیہ السلام کو اجے طاقتہ کوئی نہیں، اجے فوجہ کوئی نہیں، اجے میرے پاک پیغمبر دے جان نثارہ دی تعداد چند ایک صحابہ نے نبی نے دیکھے ہمارا کھان دیا، آمینہ دے لال دیا اکھاں پانی نل پر رہیاں، آقا رو کے فرمان دینے صبرن یا آل یاسر ان موعدکم الجنہ۔ اوہ آل یاسر صبر کرو، آل یاسر صبر کرو، آل یاسر صبر کرو، میں محمد تو اجنل جنتیاں بازے کرنا، میں محمد صلی اللہ علیہ وسلم تو انو جنتیاں گرنٹیاں دینا، میرے پاک پیغمبر علیہ السلام نے اج گزرے نے انہا ظالمہ ہوٹگاں کی دیا، انہا نے یاسر کو ماریا، انہا نے جناب اج تو لے آئے نے، لیا کے سیدہ سمیہ نے اج لطانل بندی دینے، اور بعض روایات دے اندر اونٹ نہیں لے کے آئے، نیزہ مارے جسم نو تو پھار کم دیتا ہے، بچے رو رہنے، یاسر ویخ رہنے، میرے پاک پیغمبر دا جملہ ہی اکھان دے سامنے میں، صبرن یا آل یاسر، صبرن یا آل یاسر، صبرن یا آل یاسر ان موعدکم الجنہ۔ تے جناب یاسر آندے نے اللہ دی قسم ہونا آنگ آنگ بھی کٹے آ جائے، نبی دی بات تو اگے گزرن دی کوشش نہیں کرنی۔
آج صبر ہی کرنا ہے، صبر بھی کرنا ہے۔ وہ ایک مائی جدو مکے وچ کلمہ بولے آئیاں سینکڑے مصیبتاں نہیں دل ڈولیا، جسم نیزے آتی تو پھاڑ ہو گیا، پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ اور جیدہ میرے نبی سنگ لوگوں پیار ہو گیا، پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ اور جیدی آقا دے دوارے دے رسائی ہو گئی، دے اوگنا دے پاپاں دی صفائی ہو گئی، اودا دوزخ بھی یارو گلزار ہو گیا، پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ ہاتھ نبی دے پڑائی جننے نت اپنی ساتھ اپنی گل کت اپنی بس پیچھے پیچھے چلنا ویار ہو گیا، او پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ آؤ لوگو آقا نال پیار پالو، آؤ لوگو آمینہ دے لال نال محبتاں پالو، آؤ لوگو آمینہ دے لال نال عقیدتاں پالو، آؤ لوگو آقا پاک کو جانا قربان کرنے واسطے تیار ہو جاؤ۔ اور وقت دا تقاضا ہے وے آقا نال محبت کیتی جائے، آقا نال پیار کیتا جائے، اور کریا کریا بستی بستی نگر نگر کوچا کوچا تیرے ملک دے اندر بیرون ممالک دے اندر اور بدعات عام ہو چکی ہیں، بدعات کو فروغ دیتا جا رہے ہیں، اور نبی دی دشمنی آپ کی دی جا رہی ہے۔ آج آمینہ دے لال نال عقیدت دا اظہار ایت کرو، نبی دی سنت کو عام کر دے ہو، نبی دی حدیث کو عام کر دے ہو، اور تیرے ہر گھر دے اندر نبی دی حدیث دی کتاب ہونی چاہیے، تیرے ہر گھر دے اندر سیرت مصطفیٰ دی کتاب ہونی چاہیے۔ اپنی بچیاں نو حدیث پڑھاؤ، اپنے بچیاں نو سیرت النبی دا درس دیو۔ اگر آج بھی اسی حدیث تو اور سیرت مصطفیٰ دے درس تو دور ہو گئے، وقت ہتھوں نکل جانا ہے، وقت دے پیچھے دوڑیا نہیں جائے گا۔ آؤ آج وقت ہے اپنی جان تن من دھن مال نبی واسطے قربان کرو، اللہ انشاءاللہ کائنات تے عزت عطا کرے گا۔ نبی نال پیار پالو، نبی نال محبت پالو۔ آؤ میں ایک اور اللہ دے بندے دی گل سناواں، ایک اور اللہ دے ایسے ولی دی بات سناواں جنہیں پیار اندر اپنا آپ لٹا دیتا ہے، محبت اس فرق آن دیتا نہیں، آن دیتا۔ میں قربان جاواں سیدنا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، ایویں تے نہیں صدیق صدیق ہوتی پئی، ابو بکر پہلے مسلمان نے، میں قربان جاواں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جدوں ویکھیا آمینہ دے لال دیاں مخالفتاں عام نے، ابو بکر میدان عمل دے اندر آئے، کہنے لگے اتقتلون رجلا ان یقول ربی اللہ، کملے ہو اس بندے نو مار دے ہو۔ آمینہ دے لال تے ظلم ہندے ویکھیا ابو بکر کو برداشت نہیں ہویا، آندے نے اتقتلون رجلا ان یقول ربی اللہ، اس
بندے تے ظلم کرتے ہو، اس بندے نو قتل کرنا چاہتے ہو، اس بندے نو مارنا چاہتے ہو، اس بندے تے تشدد کرتے ہو، جڑا تانوں دسدا ہے رب اللہ، بولو رب، اور جیدی دعوت اینی دیئے داتا اللہ، مشکل کشا اللہ، حاجت روا اللہ، بگڑیاں بنانے والا اللہ، اولادہ دینے والا اللہ، می پان والا اللہ، چند سورج ستاریاں دا مالک اللہ، ہواواں فضاواں دا مالک اللہ، عزت تے ذلت دا مالک اللہ، زندگی تے موت دا مالک اللہ، جدی سادی دی دعوت تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔ انہوں مارنا چاہتے ہو، انہوں قتل کرنا چاہتے ہو، پتہ دینا ایس شروع تو رواج رہے ہے، شروع تو کفر دا انداز رہے ہے، جنہیں نبی دی حمایت کی دی ہے انہوں نے نبی نو چھڑ کے اس بندے نو پکڑے ہے، پہلو حمایتی دا دے پتہ کرو کیڑا ہے۔ میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو مکہ دے چوک اندر انہاں دے دشمنہ بیریاں نے پکڑ لے ہے، انہاں نو مار رہے ماری جا رہے ہیں، انہاں کو مارے ہیں، جناب صدیق اکبر زمین تے گر جاندے نے، انہاں نے کرے صدیق نے ایج کر کے جناب جھوٹیاں دے نال حدیث دا سادہ ترجمہ ہے، اللہ دی قسم دل پھٹ دے پر ترجمہ مجبوری ہے، میرے ابو بکر صدیق دے منہ دے مارے ہیں، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جسم دا کوئی حصہ ایسا نہیں جیدے تے زخم نہ ہو گیا ہوئے، ابو بکر دے جسم جو خون رسدا پہ ہے، ابو بکر دے جسم دے سوچا پہ گئی ہے، اور بے ہوشی دے عالم دے اندر انہاں نو اٹھا کے انہاں دا قبیلہ لے جاندہ ہے، انہاں نو کر جا کے لٹایا جاندہ ہے، ابو بکر صدیق نو جبھی کہتے دو بعد ہو سوندہ ہے، اکھاں کھولیاں نے اکھاں کھول دیا نالی، سب تو پہلے جملہ بولے آئے نا، کہن لگے اور منو اے تے دسو میرے پاک پیغمبر دا کی حال ہے، سارے پوچھ رہے ہیں ابو بکر تیرا کی حال ہے، آدھے نے منو چھوڑ دے منو دسو میرے پیغمبر دا کی حال ہے، وہ ابو بکر تیرا جسم زخمی ہے، تیرا جسم سویلنگ ہو چکی ہے، ابو بکر تیرا جسم گر چکا ہے، تینو اجے بھی آمینہ دے لال دی پئی ہے، ابو بکر آدھے نے جان ختم ہو سکتی ہے، اپنا آپ لٹایا جا سکتا ہے، پر نبی تو منہ نہیں موڑیا جا سکتا، منو پہلو دسو آمینہ دے لال دا کی حال ہے، انہاں کہا او دے خریت دے اندر نے، ابو بکر کچھ کھا لے کچھ پی لے، ابو بکر آندے نے اللہ دی قسم اٹھا کے کہنا او تو تک کھانا بھی کچھ نہیں، او تو تک پینا بھی کچھ نہیں، جدو تک آمینہ دے لال دی زیارت نہیں کر لینی۔ اینے وہ لوگ جنہاں محبتہ کر کے دکھائیاں نے، اینے وہ لوگ جنہاں نے پیار کر کے دکھائے نے، کدی ادھر بھی تصور کرنا اپنے اندر، اپنے گریبان اندر بھی اپنے منہ پا کے دیکھنا، اپنے گریبان اندر بھی چاند کے دیکھنا، تھوڑا جے برادری نک بول وٹے تو مہندیاں بھی کڑنا ہے، تھوڑا جے دیکھے پتر دا منہ ادھر ادھر ہویا ہے، اور تیریاں شادیاں تے واجے بھی بج دینے، کنجر بھی نچ دینے، ہوتے تو تاکہ گھران دیاں کنجریاں عام نچ دیاں نے، تسی کہو گے مولا جملہ سخت ہے، سخت نہیں، جملہ سخت ہے۔ پرانے وقتہ شادیاں ہوں دیاں سن، باہروں کنجریاں نچن ہوں دیاں سن، تے گھر والیاں ویندیاں سن، گھر والیاں ویندیاں سن، ہن گھروں نچ دیاں نے تے باہر آلے انجے آوے کہ نہیں، تے باہروں کوئی آکے نچے تے کنجری ہے جے گھر والی نچے تے دسو
اے نبی دی محبت ہے، اے نبی دا پیار ہے، اے نبی دا عقیدت ہے۔ رب محمد دی قسم ہے اگر آج بھی تیرا انداز یہ ہوئی رہا پھر اللہ دے عذاب دا انتظار کرو، کیونکہ رب العالمین نے کہہ دیتا ہے فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ۔ اے اپنے لچھن بدلو، اپنے طور طریقے بدلو، کرادے نظام بدلو، اپنے ساتھ تبدیل کرو۔ اب دیکھو مجھے یاد آیا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ آدھیا نے اللہ انصار دیاں عورتاں دے رحم کرے، اللہ کی کرے؟ انصار دیاں عورتاں دے اللہ رحم کرے۔ اماں جی انصار دیاں عورتاں دی کی خوبی ہے؟ کہن لگیاں رات عشاء دی نماز تو بعد پردے دیاں ایتاں نازل ہوئیاں، کدوں؟ عشاء دی نماز تو بعد، او دے تو پہلے کسے بی بی کو چادر نہیں سی، آدھیا نے ساریاں بی بیاں دی عادت سی مسلمان عورتاں دی نماز مسجد ہے، نماز اچھی بولو مسجد ہے، نماز فجر دی پڑھنا سی، ساری رات بیٹھیاں دیوے بال کے ٹوٹے لے کے گڑھ دیاں رہیاں، سویرے فجر دی نماز پردہ کر کے کر پڑھی۔ کدی تینوں بھی اج لگن ہوئی ہے، منوں بھی اج لگن ہوئی ہے کہ حدیث سن لئیے ہن جو تک عمل نہیں کرنا چین نہ بہنا۔ وہ تیرے گھر وچ بی بی بے پردہ ہے، تو عاشق رسول ہے، اور تیرے گھر اندر دنیا جہان دا کنجر خانہ ہے، تو عاشق رسول ہے۔ نہ سنت دے مطابق شکل، نہ سنت دے مطابق لباس، نہ سنت دے مطابق فیملی رسم و رواج۔ ایمانداری نہ دسو، ایک بندہ ہاتھ کھڑا کر کے کہے دل کردا ہے نا آقا نو ویکھن لئی، اونچی بولو کردا جے؟ اللہ خواب زیارت نصیب فرمائے۔ ایمانداری نہ دسو، اگر ہنے پتہ لگے آقا آ گئے نے تیرے گھر میرے گھر ادھر ادھر بہنا چاہتے نے، ایمان نہ دسو گھر دا ماحول انج دا ہے وے کہ دستی لے کے گھر وڑ سکنے ہیں؟ بولو وہ ساڈے گھر دے اوپر آنا آ جائے تے 20 چیزاں ٹکنیاں پیندیاں نے، 20 چکنیاں پیندیاں، اج نہیں اور تیرے میرے گھر دا ماحول انج دا ہے کہ آمینہ دے لال علیہ السلام دی سنت دی مخالفت چاہ رہی، اپنی منمانیاں کر رہی نے، اپنی مرضیاں کر رہی نے، اور اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا انج پردے داری ہے۔ کئیاں گھراں وچ بڑا پردہ ہے، بڑا پردہ ہے، بڑا پردہ ہے، پردہ بہت ہے، ساڈے گھر وچ کوئی غیر محرم جا سکدا ہے؟ اچھی بولو، انج کہہ لو غیر گزرے تو غیر گزریا بندہ بھی ہوئے، انہوں بھی پتہ لگے نا فلانا بندہ فلانا انج میرے گھر وچ وڑیا ہے، جو تک نتارا نہیں ہوئے گا یا آپ مر جائے گا یا اگلے کو مار دے گا، نہیں چھڈاں گا۔ وہ تیرا محلے دار ہے، تیرے کو برداشت نہیں ہوتا، تیرا برادری والا ہے، تیرے کو برداشت نہیں ہوتا، تیرے علاقے دا ہے، اور تیری بولی ایک کے تیرا مذہب ایک کے برداشت نہیں کر سکتا۔ ایمانداری نہ دسو ساڈے گھراں وچ انڈیا دے کنجر نہیں پھردے؟ بولو اور ساڈے بیڈ روماں تے انڈیا دے کنجر نہیں نچدے ٹپدے؟ اور ٹی ویاں ایلسیڈیاں ایل ای ڈیاں تیرے موبائلاں دے اندر دنیا جہان دا چنگا بندہ گند موجود نہیں، برہنہ کنجر موجود نہیں ہے دے۔ اور رب محمد دی قسم اٹھا کے کہنا آمینہ دے لال نے فرمایا جس بندے دی تنہائی نہ پا کے نا، جس بندے دی ایمانداری نہ دسو ایس دور ساڑیاں تنہائیاں پاک نے، بولو کمبلائیں چوڑ کے رضائیاں چوڑ کے کمرے چ اور جناب بند کمرے بند دروازے دے اندر
ہر بندے کو ایڈا کو سیٹ پھڑیا ہے، اپنی منمانی کرتا ہے، اپنی مرضی کرتا ہے، اپنے انداز نہ زندگی بسر کرتا ہے، باہر نمازی بھی ہے، باہر حاجی بھی ہے، باہر روزے دار بھی ہے۔ عرشاں تو آواز آتی ہے، فرمایا جویں کفار بارے قرآن نے کہا ہے نا، انہاں دے اعمال ہباء منصورا، جویں روح تیز آندھی وچ اڑدا ہے نا، ایویں اس بندے دے اعمال اللہ اڑا دے گا، انہاں دے عملاں دا کوڈی بھول نہیں پینا۔ کی ہے جی اسی عاشق رسول ہیں، اسی محب رسول ہیں۔ اور جدو سنت رسول دی نہیں مدنی، اہل سنت صدا نہ دے کی مانے، اور جدو حدیث نبی دی نہیں مدنی، اہل حدیث صدا نہ دے کی مانے، اور جدو سنت رسول دی مدنی نہیں، اہل سنت صدا نہ دے کی مانے، جدو قول صحابہ در رد کرنا والجماعت اخوان دے کی مانے، اور جدو لا الہ پڑھ لیا الا اللہ، اور جدو لا الہ پڑھ لیا الا اللہ، نہیں معبود کوئی تیرے سوا اللہ، پھر قبرہ مزارہ تے حجرہ دے متھے ٹیکن ٹکان دے کی مانے۔ اور کیڑے ویلے یاد آ گیا سید عبدالغنی شاہ صاحب، اللہ قبر جنت دا باغ بنا۔ لا الہ دے آکھن کارن ہور الہ نہ کوئی، لا الہ دے آکھن کارن ہور الہ نہ کوئی، اللہ دے آکھن کارن اکو من لے اوئی، محمد الرسول اللہ دے آکھن کارن تیرے دل دا کفر کے اوئی، جے کلمہ پڑھ کے قبراں پوجے تیرا بیڑا ڈوب کے اوئی۔ آجا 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 آج قرآن پاک دیا صاحب تو مالا آواز دیا کل انکان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادا و مساکن ترزونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ مالک کو دعا کرو اللہ صحیح معنی دے اندر محب رسول بنا دے، اللہ نبی دے طریقے نو اپنا دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ۔